الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. حسنین دینانینو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا. جنہ دا ایمان ہے کہ جنت دا پیغام آیا، سجا چوک کے کہو سبحان اللہ. انہی کو آواز نہ نہیں، سارے ایمان دا زور لا کے ذرا کہو سبحان اللہ. ہجے تے جلسہ شروع بھی نہیں ہویا تے تسی ٹھنڈے ٹھنڈے بول دے ہو، تے جے کام گاں جاوے تے پھر تسی میرے لگدا ہے اس تو بھی زیادہ رہ جاؤ گے. اس واسطے اہل بیت دی نوکری چ آئے ہو نا تے ساریاں نے حصہ پا کے جانا ہے، کوئی خالی نہ جائے. کیوں جی کوئی خالی جائے گا؟ بالکل نہیں خالی جانا. انشاءاللہ اسی قیامت نو اللہ دی بارگاہ چ کہن والے بننے اللہ سانو بھی انہاں دی سب تے شامل فرما جنہاں نے خاندان نبوت دا احترام کیتا ہے، جنہاں نے خاندان رسول دا حیا کیتا ہے، پیار کیتا ہے. اللہ جی انہاں دی سب تے شامل فرما لے تے لو پوچھن والا کوئی نہیں. اللہ فرماندے نے میرے بندے جے تیرے دل دی یہی خواہش ہے تو میرے نبی دے کرانے دا حیا کرنا تیرا کام میں، تینوں نوکراں دی صف تے شامل کرنا میں سوالے رب دا کام. اس واسطے جاگ کے محبت نال بیداری دا ثبوت دینا ہے. حسنین دینانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا. پہلی بیت جس سونے نو دتیاں تسلیاں نے، پہلی بیت جس سونے نو دتیاں تسلیاں نے، جبریل دے ہونٹاں تے، جبریل دے ہونٹاں تے امی جان دا نام آیا.
خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کر میرے پاک محمد بھی جنوں پل پل یاد کر ختیجہ تے ختیجہ سی ختیجہ تے ختیجہ سی اے ناس کو شام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو کو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے درود و سلام دے لائق امام الانبیاء حبیب خدا جناب محمد رسول اللہ توجہ میرے وال دیکھ کے سارے درود پڑھو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے معزز سامعین حضرات میں تے احباب دی زیارت واسطے حاضر ہویا ہجے تے کل میں تہاڈی خدمت چ گیا ہاں اللہ نے اج پھر بلایا ہے اللہ پاک ساڈیاں حاضریاں اپنی بارگاہ چ قبول فرمائے معزز سامعین حضرات وقت دی قلت دے پیش نظر میں دو چیزاں تے انشاءاللہ اپنی گفتگو دا عوام الناس نو خلاصہ بیان کر کے انشاءاللہ اجازت چاہنی ہے سب نالوں پہلے شان حسین کو رضی اللہ تعالی عنہ اور قاتلین حسین دونوں دا انشاءاللہ میں تذکرہ کرنے اور اللہ پاک کی بارگاہ سے دعا ہے کہ اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے معزز سامعین حضرات آپ جانتے ہیں کہ 10 محرم الحرام نو خاندان نبوت خاندان رسول سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نو ظالمانہ طور تے شہید کیتا گیا ہے اللہ اسلام دے اس عظیم شیر دی شہادت کو قبول فرما ہے اللہ دی شہادت کو قبول فرما کے اللہ بلندی درجات نصیب فرما دے پروانے و قرآن دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے 4 بیٹیاں عطا فرمائیاں بولو کنیاں 4 بیٹیاں عطا فرمائیاں اللہ نے 3 بیٹے عطا فرمائے اور بیٹے اللہ نے بچپن سے بلا لے تے بیٹیاں نو رب نے جوان فرما دیتا ایک کسے دے وس دی گل نہیں وہ ولی ہوئے تے تا نہیں نبی ہوئے تے تا نہیں بلکہ نبیاں دا نبی امام الانبیاء بھی ہون تے کسے دی زندگی موت تے مالک بن سکدے زندگی اور موت دا مالک کون ہے اللہ کل ہے انہوں کوئی پوچھن والا نہیں تے بیٹے رب نے واپس لے لینے تے بیٹیاں جوان ہو گئیاں نے اور 2 بیٹیاں میرے مصطفیٰ علیہ السلام دیاں حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے نکاح چے نے اور دوویں یکے بعد دیگر فوت ہو گئیاں نے اور بیٹی پیاری سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
جدے بارے میرے آقا فرمایا کر دے کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا چین ہے، مرضیاں میرے رحمان دیا میں۔ آئیے ذرا قرآن سے بات فرمائیے، آواز دیے اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان فرماتے ہو جی جی اللہ جی کیا ڈرنے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک اپنی مرضیاں والے نے، اللہ پاک اپنی قدرتاں تے حکمتاں والے نے، ادھر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی صاحبزادی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا اپنے لاڈلے صحابی، اپنے شیر صحابی علی المرتضیٰ نال فرمایا ہے، کتنا پیارا رشتہ قائم فرمایا ہے۔ علی بڑیاں شان والے، علی بڑے مقام والے، علی بڑی آن والے، علی بڑی شان والے، علی بڑیاں عظمتاں والے۔ علی میں تیری جتی تے لگی خاک تو قربان جاواں۔ علی علی سارا جگ کر دے اپنے رنگ وچ کر دے، علی پاک جو کر دینے کوئی کوئی کر دے۔ حضرت جی فاطمہ دلہن بن کے علی دے دروازے چ آ پہنچیاں نے۔ میں قربان جاواں، آسمان والے رب نے کتنا پیارا رشتہ قائم فرما چھڑیا ہے۔ اور مقدراں دی گل ہے نا، کسے دے ہی سے کچھ آیا، کسے دے ہی سے کچھ آیا۔ علی تیری عظمت کیا کہنے، تیرے ہی سے میرے نبی دے جگر دا ٹکڑا آیا، میرے مصطفیٰ دے جگر دا ٹکڑا آیا ہے۔ اللہ پاک نے رحمتاں نال نوازیا سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ نو۔ اللہ پاک نے ماں جی فاطمہ دے بدن چوں پیدا فرمایا۔ لاہوریو لاہوریو امام نال جواب دیا جے، حسن بھی بڑیاں شان والے، حسن بھی بڑے مقام والے۔ ہجے 11 مہینے دا عرصہ گزرے آئے، ہجے جناب حسن دی پرورش چل دی پئی ہے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی چچی جان ہے، تے دوسرے رشتے چ بیگم دی بہن بھی لگ دی ہے، ام المومنین دی ہمشیرہ بھی لگ دیا نے۔ میرے پاک پیغمبر نال دو رشتے نے، ایک جچی دا رشتہ ہے، ایک سالی والا رشتہ ہے۔ تے ماں جی ام فضل رضی اللہ تعالی عنہا لاہوریوں میں بڑی اہم گفتگو کرنا چاہ رہا ہوں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، میں اس بندے نو بندہ نہیں مندا،
میں اس بندے نو مومن نہیں مندا، میں اس بندے نو مسلمان نہیں جے مندا جیڑا اہل بیت دا نوکر نہیں، میرے علی دے منن والا نہیں ہے، فاطمہ دا حیا نہیں کردا، حسن و حسین نال پیار نہیں کردا، اسی انہوں مومن نہیں مندے، بولو مومن مندے گواہی پاؤ ہاں، جڑے مندے ہو چپ رہو، جڑے نہیں مندے بولو مومن مندے، اسی انہوں مومن نہیں مندے، اللہ اسی مومن کنوں مننے ہاں جیڑا اہل بیت دا نوکر ہے، جیڑا اہل بیت دا نوکر ہے۔ گل سنیو اسی اعلان نہیں کران گے اسی پنج تانوں ہی مننے آ، اوے اسی نبی دے ہر صحابی نو مننے آ، ہر نبی دے منن والے نو اسی مننے آ، اور اے پیغام انشاءاللہ گلی گلی پہنچاندے رہاں گے۔ سب تن بھی ہمارے ہیں، پنج تن بھی ہمارے ہیں، سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ایویں نہیں ذرا سجا چکے کہو سبحان اللہ۔ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ساؤنڈ والے اللہ تیری امت سے برکت پائے، ساؤنڈ بڑا ٹوری ہے تے مولوی لوری ہے، گل بندی جا رہی ہے۔ پنج تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابو بکر عمر عثمان ہے ترگ میرا ایمان، یہ نجم ہدایت ہے، بوزار ہو کے بو سفیان، کیوں ہم کو نہ پیارے ہو، کیوں ہم کو نہ پیارے ہو، آقا نے سوارے گے سب اعلی صحاب نبی اللہ کے پیارے ہیں۔ اللہ اللہ آئیے غور فرمائیے، میں جنہ باتاں دا تذکرہ کر رہا ہوں سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شان عرض کرنا چاہ رہا ہوں۔ ماں جی ام فضل رضی اللہ تعالی عنہ اپنے کار اندر تشریف فرمانے آرام فرما رہی ہیں تے ماں جی نو خواب اندر نظر آیا میرا باپ پیغمبر علیہ السلام دے جسم مبارک دا ٹکڑا ایک ٹکڑا گردا ہے تے ماں جی دی چولی چے آ کے گر جاندا ہے۔ ادھروں صبح دا ویلا ہویا ماں جی نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ملن دیا آرزواں فرما دتیاں نے، اللہ دے نبی نال ملاقات کرن واسطے تیار ہو جاندیاں نے۔ یا نبی اللہ یا حبیب اللہ، اللہ دے نبی جی تواڈے قدماں تو میرے ماپے قربان ہو جان۔ سونےو میں ایک خواب ویکھیا ہے، میں اودی تعبیر پوچھنا چاہنی ہاں۔ سونےو میں ایک خواب ویکھیا ہے، میں اودی تعبیر پوچھنا چاہنی ہاں۔ آقا فرماندے نے ام فضل بول کی کہنا چاہنی ہے؟ کہنے لگی سونے محبوبہ انج میں آرام فرما رہی سان، اللہ دے نبی میں بینیا جسم تو اڈائے ایدا ایک ٹکڑا گردا تے ام فضل دی چولی چے آ پیندا، میرے آقا علیہ السلام مسکرا پیندے نے۔ آقا فرماندے نی ام فضل اے خواب بھی بڑی آل
والا ہے، اے خواب بھی بڑی پیاری ہے، اے خواب بھی بڑی نرالی ہے، اے خواب بھی بڑی شان والی ہے۔ اللہ دے نبی جی ایدی تعبیر ارشاد فرماؤ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نیو میں فضل تیری خواب دی تعبیر ہے، اللہ پاک میری بیٹی فاطمہ نو ایک بیٹا عطا کرنے والا ہے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور جناب والا دنیا میں تشریف فرما ہو چکے نے، حج 11 مہینے گزرے نے، اللہ پاک نے سیدہ فاطمہ نو حضرت حسین بھی عطا فرما چھڈے نے۔ آقا فرماندے نے بیٹی میری ہوئے گی، اللہ پاک انہوں بیٹا عطا کرے گا، فضل تو دیاں پرورشاں کریں گی، فضل تو دیاں نگہبانیاں کریں گی۔ جام دے یار ننے ننے معصوم 2 بچے ماں واسطے یک دم پالنے مشکل ہو جاندے نے۔ ایک بیٹا حضرت حسن ماں دی فاطمہ اپنی نگرانی سے پال رہی نے، تے حضرت حسین ماں جی فضل پال دیا پہیاں نے، تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا پاک پیغمبر علیہ السلام کر کے فضل دے ویڑے ٹر جایا کر دے، اپنے پیارے بیٹے حسین نو کھیل دیا ویندے۔ لاہوریو ذرا توجہ میرے وال فرمایا جے، میں جیڑیاں باتاں دا تذکرہ کردا پیا واں اینج ذرا نظراں وی میرے ول کریا جے۔ حضرت جی گل ول تو فرمایا جے، ماں جی فضل اپنے ویڑے چ میرے نبی دے نواسے نو کھلاندیاں نے، میرے مصطفیٰ دے نواسیاں نال محبت کردیاں نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام اینج فضل دے ویڑے چ جلوہ فروز نے۔ نیوا فضل تیرے مقدرہ کو صدقے جاوان، تیرے نصیبہ تو قربان جاواں۔ آج کسے دے ویڑے کوئی آؤندا ہے، کسے دے ویڑے ایم پی اے تے ایم این اے آؤندا ہے، کسے دے ویڑے چودھری آؤندا ہے، کسے دے ویڑے جناب والا تیری مسجد دا امام تے خطیب جاوے۔ اوے انہاں دی عظمت کے آقے نے جنہاں دے ویڑے جائے تے کملی والا محبوب آپ چلا جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام اینج کر کے تشریف فرما ہوندے نے، حضرت حسن نو ویکھیا اپنے سینے نال لگایا تے میرے آقا اینج حضرت حسین دا ہاتھ پکڑ دے نے، حضرت حسین دا ہاتھ پکڑیا تے میرے آقا علیہ السلام سونگ دے نے، میرے آقا پیچھا فرما دے نے، پھر اپنے قریب فرمان دے نے، آقا سنگ کے ہاتھ پیشا فرما دے نے۔ فضل فرمان دیا نے، اللہ دے نبی جی خیر نا چوم دے نہیں جے پے تے میرے آقا فرمان دے نی فضل لوگ اپنے بچیاں نال پیار کر دے نے، چوم کے میں پیار کرنا وا سنگ کے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام ہاتھ سونگ دے پے نے، اور کیوں سونگ دے پے نے؟ آقا فرماندے نے میرے دنیا تے آخرت دے پھول نے، انہاں دی خوشبو مینوں ملدی ہے، انہاں دا جناب والا سکون مینوں ملدا ہے۔ میرے آقا علیہ السلام انج کر کے جناب حسین نو فضل دے ویڑے وچ کھڈا رہے نے، اور کیمرہ مارن والے بھی کیا مارے کہن والا آندا علی دا پیارا ہے تے فاطمہ دا چین، علی دا پیارا ہے تے
فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین دے منن والے ٹھیلی جی سبحان اللہ کہہ چھڈی پتہ لگے نا نبی دے نوکر بیٹھے کہو سبحان اللہ دونوں یا چوک کے کہو سبحان اللہ جمعے تے تانوں بڑی چھوٹ مل جاندی ہے نا میں بھی تانوں زحمت نہیں دیندا کہ مناسب نہیں گا اج تے بولو نا اج تے جناب والا اہل بیت دی نوکری چ بولنا پے گا علی دا پیارا اے تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے چاواں والیاں کڑیاں سونے اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاؤندی ایک بین بیڑے وچ نانے نال کھیڈدا حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین سو رب دیے لوگو اے مدنی دا کہن حسین دے دیوانے آندی لگی ہوئی لین بیڑ وچ نانے نال کھیڈدا حسین کولوں نہیں جے کہندا لوگو نبی دا اعلان میں حسین وچوں میرے چوں حسین سبحان اللہ میرے آقا علیہ السلام حضرت حسین نو کھلا رہے نے نال میرے آقا فرماندے نے الحسین منی الحسین منی وانا من الحسین دنیا کائنات دے لوگو جنوں میرے پیغمبر فرما دین حسین میرے وچوں ہے میں حسین وچوں حسین میرے چوں میں حسین وچوں اللہ ہوری ذرا توجہ کرے اج گل دا کی مطلب ہے میرے آقا فرماندے نے جس طرح میرا خون پاک ہے اسی طرح میرے حسین دا خون بھی